جی السلام علیکم، میں خرم آزاد اور تسی ویکھ رہے ہو میرا خرم آزاد وی لاگ۔ ایہہ ساڈا ڈیرا جی۔ ڈیرا جیہڑا پنجاب دے کلچر دا اک بڑا وڈا اہم حصہ وا کہ ڈیرے توں بغیر دیہاتی زندگی جیہڑی ہے نا، اوہ مکمل نہیں ہوندی۔ کدی ڈیرے بڑے آباد ہوندے سی، اج کل ڈیریاں تے ویرانی چھائی ہے، ڈیرے جیہڑے نے گھٹ ودھ ہی نے۔ تے ایہہ اسی ہودی بنائی آ جی، نواں نواں ٹیوب ویل لوایا تے نویں ہودی بنائی آ۔ ایہہ ٹیوب ویل لایا۔ تے آہ ٹیوب ویل لاؤن والا سامان پیا، سامان والے بندے کہندے اگلا ٹیوب ویل لگو گا تے اوتھے ہی سامان کھڑاں گے، سامان ایتھے اوہناں دا پیا۔ ایہو جیہے بندے آ، دیکھو جی۔ عام عام حصہ چھڈیا، بجری سامنے پئی ہے مکان بناؤن دا، ایتھے چھوٹا جیہا کمرہ بناؤن دا پروگرام ہے۔ بجری والے صاحب نے ایتھے نا سٹائی ہے۔ تے ایہہ ہے جی، آہ میری گڈی آ جی ماڑی جیہی۔ تے آہ صورتحال ڈیرے دی۔ ڈیرے اتے میں آ جانا جدوں ویڈیو بناؤنی ہوندی، ایتھے بڑے سکون نال بندی۔ پنڈ چ اج کل، شہراں وچ تے ہے ہی ہے، پنڈ دے وچ ہی مسئلہ اعلان ہون لگ پیا، کدی اوہ باہر جیہڑا ویچن والا آ گیا کوئی، کدی کوئی مسئلہ ہو گیا۔ اس واسطے اک ہوا چلدی، کدی لائٹ آف ہو گئی، اس واسطے میں ویڈیو کرن واسطے ایتھے مربعے آ جانا، مربعے فیر میں ویڈیو شوٹ کر لینا آ کے۔ ایتھے اج کل ساڈے والد صاحب ہوندے نے، ریٹائرڈ زندگی گزار رہے آ۔ زیادہ اوہ ہوندے نے، سینئر ریٹائرڈ ہیڈ ماسٹر نے تے اوہ سبزیاں سبزیاں لاؤندے سارا زیادہ۔ اسیں تے گھٹ ودھ ہوندے، بس ویڈیو کرن واسطے آ گیا کدی۔ پہلے ساڈے دادا جی ہوندے سیگے تے دادا جی اللہ نوں پیارے ہو گئے۔ اس توں بعد چاچا جی ساڈے نال، چاچا کاکا، چاچا اصغر، اوہ ہوندے سیگے۔ اوہناں دا مسئلہ ایہو جیہا بنیا کہ اوہ جلدی بس نا چل وسے۔ تے ایہہ سی میرا چھوٹا جیہا وی لاگ جی۔ اگلے وی لاگ دے وچ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ اودوں تک فیر رب راکھا جی۔ اوکے جی، رب راکھا۔